صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے حضرات محترم درختاں وچوں کوئی درخت ایسا نہیں کہ جیڑا اپنی مرضی نال ایک پتا بھی گرا سکے۔ ہر کام دے اندر رب العالمین دی مرضی ہویا کر دی ہے۔ رب العالمین دے قرآن دے الفاظ تے غور فرمانا اور اپنے عقیدے دی اصلاح کردیاں جانا، اپنا عقیدہ اور ذہن بنا لو کہ جو رب چاہندا ہے او ہوندا ہے، جو انسان چاہندا ہے او ہو سکدا نہیں ہو سکدا۔ میں نہیں آندا اللہ دے قرآن دے الفاظ تے غور کرنا، رب العالمین نے پیغام سنایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے کہ میرے کملے بندے ایک چاہت میری ہے، ایک چاہت انسان دی ہے، چاہت ہمیشہ پوری ہوندی ہے تو رب العالمین دی ہی ہوندی ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن دے ایک مقام تے غور کرنا، رب العالمین دے قرآن نے میری تیری تسلی کروائی ہے۔ سپارہ تائیمہ نکل آیا ہے تے سورت دا نام سورت سعاد ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ وَأَلْقَيْنَا عَلَىٰ كُرْسِيِّهِ جَسَدًا ثُمَّ أَنَابَ قَالَ رَبِّ اغْفِرْ لِي وَهَبْ لِي مُلْكًا لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي إِنَّكَ أَنْتَ الْوَهَّابُ۔ اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کردہ جناب حضرت سلیمان علیہ السلام نے، اللہ دے نبی سلیمان علیہ السلام ایک دن سوچ دینے آندے نے میرے کولتے فوج بڑی تیار ہو سکتی ہے، میرے کولتے بڑیاں طاقتاں ہو سکتی آنے۔ جناب سلیمان علیہ السلام کو 70 بیویاں نے، اللہ دے نبی جناب سلیمان علیہ السلام فرماندے نے کہ میں
اج رات انہاں ساریاں بیویاں نال ہم بستری کرانگا، انہاں نال جمع کرانگا، انہاں نال میل ملاپ کرانگا تے منو 70 بچے پیدا ہون گے، میری فوج بن جائے گی، میرے بازو بن جان گے۔ ادا اللہ تے غور کرنا ہندا کی جو عرش والا رب چاہندا ہے، نبی کی چاہندا ہے تے رب العالمین دی ذات کی چاہندی ہے۔ جناب سلیمان علیہ السلام ایک ایک بیوی نال بستری ہم بستری کر دینے، جمع کر دینے تے میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دے لال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ السلام نے اپنی زبان نبوتوں اعلان کر دیتا ہے تے صحیح بخاری شریف دے اندر اے روایت موجود ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے نبی سلیمان نے اپنی ساریاں بیویاں نال ہم بسترے کیتے جمع کیتا ہے، انہاں نال میل ملاپ کر دینے۔ اللہ ذوالجلال والاکرام دی مرضی ہے، اللہ ذوالجلال نے ایک بیوی وچوں ایک بیٹا عطا فرمایا ہے، او بھی جناب محظور پیدا ہوندا ہے، او جناب کمزور پیدا ہوندا ہے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے اگر جناب سلیمان علیہ السلام اے کہہ دیندے میں انشاءاللہ اج اپنیاں بیویاں نال جمع کرانگا، میں ہم بستری کرانگا، میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ ذوالجلال والاکرام، اللہ ذوالجلال والاکرام ہر بیوی تو بچہ عطا فرما دیندے، پر جناب سلیمان علیہ السلام نے انشاءاللہ نہیں آگیا۔ اللہ ذوالجلال نے ایک بیٹا او بھی کمزور تے معذور پیدا فرمایا ہے۔ میں دسنا اے چاہنا وا نبی دی چاہت پوری نہیں ہوندے، کسے ولی دی چاہت پوری نہیں ہوندے، کسے پیر پیغمبر دی چاہت پوری نہیں ہوندے، چاہت پوری ہوندی ہے تے عرش والے رب دی پوری ہوندی ہے۔ آئیے ذرا اللہ دے قرآن دے ایک دوسرے مقام تے غور کرنا، اور قرآن دا پیغام سچ ثابت ہوندا ہے۔ وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے جو میں چاہنا وا کام اوہی ہوندا ہے جو دنیا دار چاہندے نے، جو نبی چاہندے نے، جو ولی چاہندے نے، او کام نہیں ہوندا، کام اوہی ہوندا ہے۔ وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین۔ جو رب چاہندے نے کام اوہی ہوندا ہے۔ اچھا مینوں اے تے دسو نا، کوئی بندہ نہیں چاہندا میں غریب رہواں، کوئی بندہ نہیں چاہندا میرے کول کوٹھی نہ ہووے، کوئی نہیں چاہندا میرے کول بینک بیلنس نہ ہووے، پر سونیا اے ساریاں تقسیماں کیدیاں نے، کی دیاں نے؟ اے ساریاں تقسیمہ میرے اللہ دیاں نے۔ وما تشاءون، اور اے قرآن دی آیت دا اگر ترجمہ آندا ہوئے، رب دے قرآن دی اس آیت دی تفسیر آندی ہوئے، بندہ غور و فکر دیتے کرے، مینوں رب ذوالجلال دی قسم ہے اور انسان دے عقیدے دی اصلاح ہو سکتی ہے۔ میں ولیاں دا منکر نہیں، میں اللہ دے ولیاں
دا گستاخ نہیں، جیڑا رب دے کسے ولی وچوں کسے ولی دا گستاخ ہے او تے مسلمان نہیں ہو سکتا، لیکن عقیدے دی خرابی نہ پیدا کریا کر۔ جو رب چاہندے نے وہی ہوندا ہے، جو دنیا دار انسان چاہندے نے او ہو سکدا او نہیں ہو سکدا۔ ادا اللہ جناب نوح علیہ السلام نے اکھاں ویندیاں اللہ دے نبی جناب نوح علیہ السلام 80 ادا اللہ 950 سال دین دی تبلیغ کر دے نے، 80-82 بندے اسلام لے کے آندے نے، مسلمان ہوندے نے۔ ایک ہور بھی اپنا ذہن صاف کر لا، آکھیا جاندا ہے لے اینی دیر ہو گئی ہے مولویاں نو کھپ دیاں تپ دیاں اے واز کر دیاں نصیحت کر دیاں جمعہ پڑھا دیاں جلسے کر دیاں کانفرنساں کر دیاں تے باشو نمازی نہیں بن سکے، اور کم از کم ادھا پنڈ تے نمازی بندا نا، انج لگدا ہے انہاں دی زبان میں تاثیر ہی کوئی نہیں، انہاں دی زبان میں تاثیر کوئی نہیں۔ میں تانوں معذرت نال دسنا چاہنا وا اور سونیا مولوی دی علماء کرام دے بارے تے سو سکنا ہے، اے تے گناہگار سیاکار نے، انہاں دے بارے کہہ سکنا ہے انہاں دی زبان وچ تاثیر کوئی نہیں، تے رب دے نبی جناب نوح علیہ السلام دے بارے کی آکھیں گا؟ 950 سال اللہ دے دین دی تبلیغ کر دینے، 80-82 بندے مسلمان ہوندے نے، اور سونیا ہدایت دین والا کون ہے؟ کون ہے؟ رب العالمین دی ذات ہے، نہ نبی ہدایت دے سکتا ہے نہ ولی ہدایت دے سکتا ہے، ہدایت دے سکتا ہے تے کلام عرش والا رب بھی عطا کر سکتا ہے۔ ادا اللہ میں قربان جاواں جناب نوح علیہ السلام نے ایک دن رب سامنے ترلا پاندے نے، اللہ قوم میری گل نہیں مندی، میرے آنکھیں نہیں لگ دی، اللہ انہاں تے عذاب ہی بھیج دے۔ رب العالمین نے انہاں تے پانی دا عذاب نازل کر دیتا ہے، تے جناب نوح علیہ السلام کشتی بنا لگ پیندے نے، تے سارے مذاق کر دینے ویکھو گا آندا میں رب دا نبی ہاں تے کشتی بنان دے عجیب ہی گل ہے۔ اللہ دے نبی جناب نوح علیہ السلام اپنے بیٹے نو آندے نے، اے میرے بیٹے آ جا میری کشتی دے اندر سوار ہو جا، میری کشتی دے اندر بیٹھ جا۔ اللہ دے نبی جناب نوح علیہ السلام دے کشتی دے اندر ہر چیز دا جوڑا جوڑا بٹھا لیا جاندا ہے، بہ جاندے نے۔ اللہ دے نبی جناب نوح علیہ السلام فرماندے نے، او میرے بیٹے آ جا میری کشتی دے اندر سوار ہو جا، یہ بچنا چاہنا ہے تے اے پتہ کی آندہ ہے، آندہ سا آوے الہ جبل، اے میرے ابا جی مینوں کیویں دیاں گلاں سمجھانا پیا، میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے بچ جاواں گا۔ تے جناب نوح علیہ السلام فرماندے نے، بیٹا آج کوئی نہیں بچا سکدا۔ تے جدوں نبی نوح علیہ السلام دا بیٹا کنان ڈبن لگ پیا نا، تے جناب نوح علیہ السلام فرماندے نے، اللہ میرا ہی ہے، اور نبی نوح اپنے بیٹے نو بچانا چاہندے نے، اللہ میرا ہی ہے۔ اللہ فرماندے نے میرے نو پریشان نہ ہو، اے تیرا خون ہے پر تیرے تے ایمان نہیں لے کے آیا۔ اللہ ذوالجلال والاکرام نے اینو غرق کر دیتا ہے، اینو تباہ کر دیتا ہے۔ نبی نو چاہندے نے میرا بیٹا بچ جائے، پر رب نہیں چاہندے تے کدی چاہت پوری ہوندی ہے۔ وما تشاء
इल्ला अन यशा अल्लाह रब्बुल आलमीन। चाहत पूरी हुंदी है ते मेरे रब दी हुंदी है। गौर नहीं कीता कदे? अपने आप ते ही गौर कर ले, अपने वजूद ते ही गौर कर ले ते गल समझ आ जाएगी। मां दे पेट दे अंदर जदों बच्चा परवश करदा ना, परवश पांदा है, और तेरी मेरी हकीकत की है? एवें आकड़ खां बनना है, मैं फुलावा मैं फुलावा, आकड़ खां बनना है, और मेरी तेरी ते हैसियत ही कोई नहीं, हकीकत ही कोई नहीं। मेरे तेरी पदाश्त के गंदे नुतफे तू कीती गई है। अदा अल्लाह अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे ने, ओ बंदे अपने आप ते ही जरा गौर कर ले, मैं तेनू किदे तू पैदा फरमाया, किस चीज तू तैनू बनाया है। मैं गंदे पानी ते हकीर पानी तो तेरी पदाश कीती है। फिर मां दे पेट अंदर से ते वेख ला, फिर तेरे ते जनाब हड्डियां बनियां, गोश्त चढ़दा है, एक तेरा वजूद बन जांदा है। फिर मैं तेरे विच जान पा देना वा, 9 महीनियां बाद दुनिया ते आउना है, मां दे पेट विचों बाहर आउना है, ते अपने आप मंग नहीं सकदा है, रो के ही विखा देंदा है। अल्लाह फरमाते ने, मैं तेरी मां दे दिल विच इन्ना प्यार पैदा कीता है, रोना तेरा काम है, दूध पिलाना तेरी मां दा काम है। रो के जरा वखाते सही, रोना तेरा काम है, ते तेरी मां दे दिल में तेरा एडा प्यार पा देता है। रो के वखाना तेरा काम है, दूध पिलाना तेरी मां दा काम है। अल्लाह हुण 2 साल 2.5 साल दा अरसा हो गया, हुण मां ने भी दूध छुड़ा दिता है। अल्लाह मेरा की बनेगा? फरमाया ना परेशान हो, अगे मां दा पींदा से ते हुण गां दा पीवेंगा, ना परेशान हो, मैं आप इंतजाम करांगा तेरी खुराक दा। अदा अल्लाह दुनिया ते आया जनाब रुड़ना शुरू कर देंदा है, दुनिया ते आया ये टुरना शुरू कर देंदा है, दुनिया ते आया ये जनाब जवान हुंदा है, लड़कपन गुजारदा है, बुढ़ापा गुजार दे। ये सारिया सूरतां पैदा करने वाला कौन है? कौन है? रब्बुल आलमीन दी जात है। अच्छा ये मैनू दसोगा, किसी बंदे दा दिल करदा है कि मैं बुढ़ा हो जावां, ए उम्र नाल ही हुंदा है ना, और बुढ़ा करने वाली जात कौन है? रब्बुल आलमीन दी जात है। अदा अल्लाह अल्लाह जुल जलाल वल इकराम फरमांदे ने, ओ मेरे कमले बंदे अपनी पदाइश ते जरा गौर कर, तवज्जो फरमा ले। मैं रब्बुल आलमीन ने ऐलान कर दिता ते आर्डर फरमा दिता है, वाला कद खलक सुम हाय अल्लाह अल्लाह, मैं कुर्बान जावा, वाला कद खलक नल इंसान मिन सुलालत मिन तीन। कहो सुबहान अल्लाह। अल्लाह जुल जलाल फरमांदे ने, मैं इंसान दी पैदाइश बड़ी सोहनी कीती है, ते फरमांदे ने मिट्टी कोलों पानी बनिया, ते जोक ते जोकुम बूटी विच शिकम आई दे, तेरी शक्ल बनी जनोटी, ओ बच्चा बन के ते जागते आया, बन्नी फिरे लंगोटी, ओ शेर जवाना फिर बुढ़ा होया, तुर सके ना बिन सूटी, ओ जाया उम्र कर लिया बंदिया, रब उकबा करे ना खोटी,
میری تیری حقیقت ہی کی ہے، اپنے آپ تے غور کر لے۔ اور میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں درود و سلام دیاں اللہ بارشاہ نازل فرمانا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو رہا تے کدے غور نہیں کیتا، اکو ہی باپ دے دو چار بیٹے نے تے انہاں دیاں قسمتاں نصیب جدا جدا نے۔ ایک بیٹا ہے ماپیاں دے دو چار بیٹے نے تے ایک بیٹے کول اینی دولت ہے او دے کول سنبھالی نہیں جاندی تے ایک بیچارہ مجبور ہے، ایک ڈنگ دی روٹی کھان تو بھی مجبور تے پریشان ہے، ایک ہوائی جہاز وچ اڈدا پھردا ہے تے ایک نو جناب کھوتی ریڑی بہنا بھی نصیب نہیں ہوندا، ایک پجارو وچ جناب سفر کردا ہے تے ایک نو پنا ٹوٹا سیکل تے بہنا بھی نصیب نہیں ہوندا۔ اے میرے مالک دیاں تقسیماں نے، میرے مالک دیاں تقسیماں نے، اس واسطے کسے نے آکے آئے کتے چہرے چو چو کر دینے، کتے رنگی رہندے اڈے نے، ہے اکوئی والے انگوران دے، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور کئی ہاتھ تے فرماندے نے آندے نے کئی وچ بڑا پہ جوان دسن، کئی وچ جوانی بڈھے نے، تے فرماندے نے کئی حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، ہے اکوئی والے انگوران دے، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، اور کئی حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، کئی تانگے جوگے بھی پیسے نہیں، کئی چاڑے جہازیں اڈے نے، کئی تانگے جوگے بھی پیسے نہیں، کئی چاڑے جہازیں اڈے نے، کئی ہاتھ لایا میلے ہندے نے، کئی ہندے توے تم کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرما والے نے، تے فرماتے نے کتے لسی پین نو مل دی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، ہے اکوئی والے انگوران دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے، وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ یہ تقسیم کی دیئے کیوں جی کی دیئے، ایکو ماں باپ دے دو بیٹے نے، ایک کول پلاٹ بھی ہے، کوٹھی بھی ہے، بلڈنگ بھی ہے، ایدے کول کاروبار بھی ہے، بینک بیلنس بھی ہے، تے دوجے کول بیچارے کول دیہاڑی بھی نہیں لگ دی، اے محنت کر دے تے کر دے اندر بچیاں دا کپڑا روٹی بھی مساں پوری کر دائے۔ اے تقسیم میرے مالک دیئے، چاہت میرے اللہ دیئے، جے انسان دی چاہت پوری ہندی تے ایمان نال دسو کوئی بندہ غربت پسند کردا ہے؟ کیوں جی
کوئی نہیں کردا ادا اللہ اے چاہت میرے رب دی ہے ادا اللہ میں قربان جاواں میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول مکے والے آ جاندے نے آ کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا تو آنا میں رب دا نبی ہاں یہودیاں نے نا حضور علیہ الصلوۃ والسلام نو دے بارے اینا مشرکین مکہ نو ایک گل سکھائی سمجھائی جاؤ جا کے او دے کو سوال کرو ذوالقرنین کون سی اصحاب کہف کون سن انہاں کولوں جا کے پوچھو روح کی ہوندی ہے میرے نبی کو لائے میرے آقا علیہ السلام فرماندے نے میں کل دساں گا کی آکھیا میں کل دساں گا تے کل آئے وہی نہ آئی میرے آقا فرماندے نے میں کل دساں گا مفسرین نے لکھیا ہے ایک روایت دے مطابق 15 دن ایک روایت دے مطابق 18 دن گزر گئے وہی نہ آئی وہی آنا بند ہو گئی میرے نبی پریشان نے غم زدہ نے عرشاں تو جناب جبریل نازل ہوندے نے اللہ فرماندے نے سونیا جا کے میرے نبی نو کہہ دے سونیا تساں انشاءاللہ نہیں آکھیا تے رب ذوالجلال نے 15 دن تواڈے تے وہی نہیں بھیجی جے انشاءاللہ کہہ دین دے اللہ نے چاہیا تے میں کل دساں گا اللہ ذوالجلال فرماندے نے انی پریشانی دا سامنا ہی نہ کرنا پیندا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے اللہ دا قرآن رب دا پیغام اپنی امت تک سنایا تے پہنچایا اور سونے ہو میں توانو ایک گل سمجھانا چاہنا جدوں کوئی کام کرو تے کی کہنا انشاءاللہ آکھیا کرو انشاءاللہ آکھیا کرو اے نہ کیا کرو لے پیسے میں کمائے نے محنتاں میں کیتیاں نے تے رب دے وچ معاذ اللہ کیڑا زور لگا ہے ایڈے بدبخت بھی لوگ ہوندے نے حالاں اے گل نہیں اور جدوں کوئی کام کرن دا ارادہ کرے نا نال اے آکھیا کر انشاءاللہ اے میں کام کراں گا انشاءاللہ میں کام کراں گا انشاءاللہ میں کم کراں گا تے اللہ ذوالجلال دے وچ برکتاں پیدا فرما دیندے نے اس واسطے میرے بھائی میرے برادر اپنا عقیدہ بنا لے جو رب چاہندا ہے اوہی ہوندا ہے جو انسان چاہندے نے جو نبی چاہندے نے جو ولی چاہندے نے ہو سکدا نبی یونس علیہ الصلوۃ والسلام چاہندے سن کہ میں دریا پار کر جاواں تے کر سکے کیوں جی دریا پار کر سکے دریا پار نہیں کر سکے اللہ ذوالجلال والاکرام نے اپنے نبی یونس علیہ الصلوۃ والسلام نو مچھی دے پیٹ اندر داخل کر دیتا ہے بعض آندے نے 40 دن مچھی دے پیٹ وچ رہنے ادا اللہ تے مچھی دے پیٹ دے اندر اپنی مرضی نال تے نہیں نہ گئے مرضی کی دی نال گئے نے وما تشاءون الا ان یشاء اللہ رب العالمین جناب خلیل علیہ الصلوۃ والسلام نے خواب آیا ہے میں اپنے بیٹے دی گردن تے چھری چلا رہا ہوں تے بیٹے نو نال لے کے ٹر پیا نے تے جا رہے نے تے جاندیاں نا جدوں لٹا لیا چھری چلاندے نے تے چھری چل سکدی نہیں چل سکدی میرا ایمان ہے نبی ابراہیم چاہندے نے کہ اسماعیل دی گردن
گردن کٹ جاوے۔ اسماعیل نبی چاہتے نے میری گردن کٹ جائے، چھری چل جائے، پر نبی ابراہیم چھری چلا سکے، اسماعیل نو ذبح نہیں کر سکے۔ گل کیے وما تشاؤون الا ان یشاء اللہ رب العالمین۔ اس واسطے اپنا ایمان اپنا عقیدہ بنا لو۔ اس کائنات دے اندر کوئی نبی، کوئی ولی، کوئی بڑا چھوٹا چاہے تے او دی چاہت پوری نہیں ہوندی، ہمیشہ چاہت پوری ہوندی ہے عرش والے رب دی ہی ہویا کر دیے۔ اور سونےوں پیاریوں رب العالمین دی چاہت ہمیشہ پوری ہویا کر دیے۔ آؤ اپنا ایمان اپنا عقیدہ بنا لو۔ اللہ منو تے توانو اپنے عقیدے دی اصلاح کرن دی توفیق عطا فرما دے۔ وقت بڑا ہو گیا، اللہ منو توانو قرآن و سنت نو صحیح معنی اندر سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرما دے۔ صدق اللہ العلی العظیم و صدق رسولہ النبی الکریم و نحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین۔